میں کوئی ہمیشہ نہیں رہنا دنیا تے، میں دنیا تو چلا جاؤں گا، میرے جان تو بعد اگر کسی دا دل کرے میں حضور دے چہرے نو ویکھنا ہے، دل تے کرتا ہے نا، میں حضور دیاں زلفاں ویکھنیاں، میں حضور دی جبین نبوت پیشانی دا نظارہ کرنا ہے، میں انہاں ہتھاں دے نال ہاتھ ملاواں، یعنی مینوں وہ لطف تے سرور آوے جڑا حضور دے نال سلام لیندے آندا سی۔ یعنی اگر تسا محمد دا نظارہ کرنا چاہتے ہو، میریاں زلفاں دا، میری آنکھیاں دا، میری پیشانی دا، میرے وجود دا، میرے کردار دا، میری گفتار دا، میری رفتار دا، حضور فرماتے ہیں ہما ریحانتا یا فی الدنیا والآخرہ، پھر تانوں مشرق جان دی ضرورت نہیں، مغرب جان دی ضرورت نہیں، شمال تا سفر کرنے دی ضرورت نہیں، جنوب دا رخ کرنے دی ضرورت نہیں، میرے حسن دے کول بیٹھ جانا، میرے حسین دے کول بیٹھ جانا، حسن چو بھی محمد دی خوشبو نظر آئے گی، میرے حسین چو بھی محمد دی خوشبو نظر آئے گی۔